لو جی۔ السلام علیکم جی۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ میں ایس ٹائم حاصل پور دے پنڈ 181 مراد دے وچ کھلوتا۔ ساڈی پوری ٹیم جٹ فیڈریشن دی حاصل پور آئی 181 مراد دے وچ۔ بڑا وڈا فلڈ نائٹ کبڈی دا میچ سی، جیہدے چیف آرگنائزر سن جناب محترم سرفراز وریا صاحب۔ ایہناں نے بڑا خوبصورت انتظام کیتا۔ میں شکریہ ادا کرنا مینوں ایتھے لے کے آؤن والے چوہدری عرفان یوسف بھنڈر صاحب، چوہدری شہزاد وریا صاحب اور ایہناں دی ٹیم اور سرفراز وریا صاحب نے تاریخ رقم کر چھڈی۔ ایڈا سوہنا انتظام، یعنی کہ جنے مہمان آئے سن، جنے وی، بڑا اچھے طریقے دے نال ویلکم آکھیا اور بڑے خوبصورت طریقے نال اک اک آؤن والے پروہنے نوں ایہناں انج ای استقبال کر کے، انج ای اوہنوں اہمیت دتی، انج ای اوہنوں رسپیکٹ دتی کہ جیویں ہر پروہنا ای خاص مہمان اے۔ اور میں ایہناں دا شکریہ ادا کرنا اس واسطے وریا برادران دا کہ جنہاں نے کبڈی دے میچ آباد کیتے، کیونکہ جدوں کبڈی دے میچ آباد ہوندے نیں یا کھیڈاں دے جدوں گراؤنڈ آباد ہوندے نیں تے وریا صاحب، تہانوں اس گل دا پتہ اے کہ اودوں ہسپتال ویران ہوندے نیں۔ بالکل۔ جنی ینگ جنریشن نیں، نوجوان نیں، اوہناں واسطے ایہناں نے اک اچھا پلیٹ فارم دتا۔ اپنے کولوں خرچ کر کے، مل ملا کے جیویں ایہناں نے کیتا، اس طرح اگر مل کے کیتا جاوے تے اک اچھا تاثر جاندا اے، اچھا پیغام جاندا اے۔ میں دعا کرنا کہ سرفراز وریا صاحب نوں، ایہناں دے نال آلیاں نوں اللہ پاک دی ذات انج ای ترقی دیوے، انج ای اللہ پاک دی ذات ایہناں دے ذوق وچ، شوق دے وچ اضافہ فرمائے اور انج ای گراؤنڈ ایہہ آباد کردے رہن، ایہہ سانوں بلاندے رہن تے اسی آؤندے رویے۔ اور جنے ویکھن والے نیں، جتھے جتھے بہہ کے ویکھ رہے نیں، کوئی پاکستان نیں، کوئی باہر دیاں ملکاں دے وچ نیں، ساریاں نوں میری طرفوں اور چوہدری سرفراز وریا صاحب دی طرفوں، چوہدری شہزاد وریا صاحب دی طرفوں، بلکہ پوری وریا برادری دی طرفوں تہاڈا ساریاں دا شکریہ کہ تسی آئے، یا جیہڑے باہر نیں اوہناں نوں آکھاں گا تساں ویکھیا اور تساں ساڈے اس پروگرام نوں بڑے اچھے کمنٹ دے نال نوازیا۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے اور وریا برادران نوں اللہ ذات انج ای کامیاب کرے، انج ای ترقیاں۔ اپنا خیال رکھیو، اللہ حافظ۔